الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پیار محبت دے نال مل کے سارے دوست اپنے نبی کریم دی ذات تے درود پاک پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام شناخان مصطفیٰ حضور دی دیوانیوں پروانیوں مستانیوں اج دا عظیم و شان پروگرام جڑا کہ بھائی محمد رفیق صاحب ہر سال اپنے والدین کریمین دے اصال ثواب واسطے ادا اہتمام کردے نے اس محفل پاک دے اندر میں اور آپ حضرات بڑی محبت دے نال شریک ہاں میری دعا ہے اللہ تعالی میری اور آپ حضرات دی اس محبت نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میں اس محفل پاک دے اندر تیسری مرتبہ حاضر ہاں آپ حضرات دا ذوق شوق محبت نو اللہ قبول فرمائے اہالیان لاہور محبتاں دی کمی نہیں جس محبت دے نال بیٹھی ہو بڑی تسلی و تشفی دے نال آپ حضرات میری گفتگو سماعت کرو میرے ذمے بادیان نے موضوع لگایا ہے والدہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو میں انشاءاللہ العزیز چونکہ ماں دے حوالے دے نال گفتگو کرنا چاہنا اور جتنی میری گفتگو آپ حضرات ان ہما کو استغراق نال سنو گے اونا فائدہ بھی ہوئے گا اور جنہ بے ذوقی دنال
سنو گی اتنا مقصد جڑا ہے ساڈا ضائع ہو جائے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ جنہ دا نامی نامی اسم گرامی ہے حضرت سیدہ آمینہ سلام اللہ علیہا، ایو خوش نصیب ماں ہے، پاگاں تے نصیباں والی ماں ہے کہ جن نے رحمت للعالمین جیسا شہزادہ اس کائنات نو دتا، ماں بڑی نصیباں والی، ایتھے دنیا دار ہر بندہ اپنی ماں تے فخر تے ناز کردا ہے۔ کوئی کہندی ہے میرا بیٹا صدر پاکستان ہے، کوئی ماں کہندی ہے میرا بیٹا پاکستان دا وزیر اعظم ہے، کوئی ماں بخت ناز کرے وہ کہندی ہے میرا بیٹا پنجاب دا گورنر ہوئے گا، کوئی ماں ناز کر کے اے آکھے میرا پتر ایم این اے ایم پی اے جج اے وزیر اے مشیر اے، کوئی ماں اے آکھے میرا پتر بہت بڑا عالم دین ہے، میرا پتر بہت بڑا فقیہ ہے، میرا پتر بہت بڑا محدث ہے، میرا پتر قرآن دا حافظ ہے، میرا پتر قرآن دا قاری ہے، کوئی ماں کہے میرا پتر بڑا جگیردار ہے، میرا بیٹا بڑا تاجر ہے، ہر ماں اپنے بیٹے تے فخر تے ناز کر دیئے۔ صدقے جائیے اس نصیبہ والی ماں جناب آمینہ تو جڑیاں ساری کائنات دیاں ماما نو فرماندی ہوئے گی سب دے پتر سبحان اللہ، پر میرے وال ویکھ لو میں او دی ماں جے جڑا خدا دی خدائی دا بادشاہ بن کے آیا ہے، میں رحمت للعالمین دی ماں، شفیع المذنبین دی ماں، میں خدا دی خدائی دے بادشاہ دی ماں، او رحمت للعالمین دی ماں جس ماں دا سانی ساری کائنات دیاں ماماں وچ ہو سکدا، تھوڑا جا پیار نہ بولو نا، ہو سکدا جویں سرکار افضل تے آلہ نے نا، انج جہان دیاں ماماں وچ ساڈے نبی دی ماں بھی افضل تے آلہ ہے۔ ایمان نال دسو، میں ایتھے عقیدہ ساڈی اسٹیج تے بہت بڑی شخصیات خطیب اسلام حضرت علامہ مولانا محمد حبیب احمد چشتی صاحب علمی فکری شخصیت تشریف فرما دے، میں آپ دی موجودگی دے اندر آپ حضرات دے دامن وچ کچھ موتی دینا چاہنا کہ اہل سنت و جماعت دا عقیدہ کیے سرکار کائنات وچ خدا دی ذات تو بعد میرے آقا جیسی عظیم ہستی کائنات وچ اور کوئی نہیں، سرکار کائنات وچ آلہ بھی نے افضل بھی نے کمال بھی رکھتے نے شانہ بھی رکھتے نے درجے بھی رکھتے نے، آقا دا ثانی نبیاں وچوں بھی کوئی نہ ہویا، تے جدو سرکار دی واری آئی نا سرکار دے خاندان دی واری، اللہ فرمائے سونیا جے تو آلہ تیرا خاندان بھی آلہ ہوئے گا، سونیا تو آلہ تے میں ماں بھی پاگا تے نصیبہ والی دا انتخاب کرانگا، سونیا تو آلہ تے برادری کلمہ قبیلہ بھی تیرا آلہ تے افضل ہوئے گا۔ حضرات گرامی میں انج جملہ دینا چاہنا، اس کائنات میں جو میرا نبی افضل ہے میرے نبی دی ماں سیدہ آمینہ بھی افضل ہے، جیڑا مند ہے میرے نال بولے حضور بھی آلہ تے حضور دی ماں بھی، انج نہیں گل بننی، میں انج ہی ٹریا رہاں گا، سمجھ لگی تسا مینو ذوق واسطے سدیا کہ جی میں پچھلے سال مزہ دیتا ہے، مزہ دئی دا نہیں مزہ لئی دا ہے، یہ ہمیشہ شاید کوئی دستور بدل گیا ہوئے، مزہ دئی دا نہیں مزہ لئی دا ہے، مزہ لینے والا حضرات لے جاندے رہے، حضرات دین تے اوہی ہے نا، داتا نے مزہ لیا، ماں نے علی نہ رکھیا سی تے مزہ لیا تے داتا صاحب بنیا،
ماں نے پتر دا نام فرید رکھیا جنو عشق مزے عشق مصطفیٰ دے مزے لے تے فرید و دین گن شکر بنیا ماں نے نا رکھیا عبدالقادر عشق رسول دے مزے لے تے پیرے پیراں بن گئے ماں نے نام رکھیا سی محمد باہو تے سلطان باہو دے نا دے نال زمانہ یاد پیا کر دے حضرات جنہ مزہ انسان دے اندر ہوے نا اُنہ ہی حضرت تے انسان مزہ لیندا ہے ساڈے سنیو اگر کوئی گل کرے یا نہ کرے سنیاں دا تے بچہ بچہ سرکار دا خادم ہے اہل سنت دا عقیدہ ہے اس کائنات وچ رسول ورگا آلہ کوئی نہیں تے جے پتر آلہ ہے تے ماں کڈی آلہ ہوے گی او پتر شان والا ہے میرے نبی دی کتنی عظمت والی ماں آلہ ہوے گی او اور لوگ رے جنہ نبی دی ماں تے اعتراض کیتے سنیاں نے آکھیا حضور بھی آلہ نے تے نبی دی ماں بھی